أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلغ ما أنزل إليك من ربك وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ اے میرے پیغمبر ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنا پوری دنائی دے نال सोहने तरीके दे नाल वो कुछ पहुंचा मेरा पैगंबर जेड़ा तैनू तेरे रब वल्लों मिले है कहिंदे वल्लों मिले है जेड़ा तैनू रब वल्लों मिले है बल्लग मां उन्ज़िला इलैका मिर रब्बिक तेरे रब दी तरफों जेड़ा कुछ तेरे उत्ते नाजिल कीता गया है बल्लग पूरा टिल ते जोर ला के पहुंचा काई शाए विचू रहे नवन्नी मता कोई विचू गोशा कहीं चीज दा ढिल्ला पाए वन्नी बल्लग जोर लावना पवी भूख बर्दाश्त करनी पवी घर बार छोड़ना पवी हिजरत करनी पवी भावे सूफी दे सिर च मुक मारनी पवी आ पगड़ी वाला बैठा ही थम्मे दे ओले समझा पई परू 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 पगड़ी वाला चिट्टी वाला बल्लग मां उन्ज़िला इलैका मिर रब्बिक तेरे रब दी तरफों जेड़ा कुछ तैनू मिले ए मेरे पैगंबर बल्लग के कर इला दा सिला नहीं बयान कीता हालांकि तबलीग दा सिला इला दियां दा रहंदा है अल्लाह पाक ने उस मफूल इलाइया नू बयान नहीं कीता क्या इशारा कीता है आदम जिक्र तामीम ते उमूम दे पासे मुशर होंदा है इल्मे महानी दा मकसूद है अल्लाह पाक फरमांदा है भावे अगू कोई कुरेशी ही भावे कोई चूड़ाई चमारी भावे मोची पावली भावे कोई खान ते महारी भावे कोई आलम ते जाहली बल्लग इन्हें समय जो कहे नू पत्ता कोई नहीं उस गल दा जिहड़ी मैं मुहम्मद दसण वास्ते आया बल्लग मा उन्ज़िला इलैका मिर रब्बिक व इन लम तफ़अल फ़मा बल्लगता रिसालता ख्याल करियो मेरे तुर्रे आला मुहम्मद रसूलुल्लाह लोग ता मुखालफत करे सनी वतनू बेवतनी होवना पौसिया यारा यारा दिहाड़े चुल्ले दे अंदर भावी कोई न बलसिया चौदह चौदह टाकियां अपने कुर्ते ते ला के गुजारा करना पौसिया रोंदिया रोंदिया रात लग वई सिया मैनू तसलियां देवणियां पौसनी पर हिक्का तैनू अपनी जात दा वास्ता दे के आदा बल्लग मा उन्ज़िला इलैका मिर रब्बिक सारी कायनात नू छोड़ देवे पर जेड़ा तेरे रब वल्लों तैनू कोई तोहफा मिलदा पिया है ओनू पिछा हटा के ना रखे बल्लग झिंगे ढिक के भी बयान करना पवीता कर छोड़े हुनिया सौदा पका लाए मेरा पैगंबर इल्लम तफवल फमा बल्लग तारी सालता जे कल नू कुछ थोड़ा जिहा ढिला पवणा ही या जे तबीयत नी पई मनेंदी तवत कल नल हुनिया सौदा फेरा चंगा ही मैनू रिसालत मेरी दे च मैं कहीं बह जवान उठी ना चा बल्लग मां उन्ज़िला इलैका मिर रब्बिक
وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَا جیکر ہک گوشہ وی وچوں رہ گئی جے ہک تند وی وچوں رہ گئی جے تھوڑا گھنے وچوں کوئی رشک بازی آ گئی کدہی رعایت آ ویندی کدہی کہیں دے اُتے ہاں ماندا تھی ویندا ہے کدہی کہیں دی شکل و صورت ویکھ کے تعلقات ویکھ کے بندے نوں حیا آون لگ ویندا ہے جے کدہی چھوڑ بہتا دروازہ چھوڑ بہ بچڑا اتنے سمن میں نہیں دا یہ خیال ذہن بھائی تو زیادہ نازک تن ہو انزل الیک من ربک جڑا کچھ رب ولوں تینوں ملے ای میرا پیغمبر بلغ اللہ توجہ کریا ہے جتھے فرمایا ہے ادو الی سبیل رب کا بالحکمت والموعظۃ الحسنا اتھے حکمت دا ذکر کیتا ہے موعظۃ الحسنا دا بھی ذکر کیتا ہے یعنی جڑے لے تشریح تے تفسیر کرن لگیں اس ویلے خیال کریں دشمن تاڑ لائی بیٹھے ہوندے نی متا کوئی مردود من اللہ اعتراض چکری جو اتھوں تھڑ کے گل کیتی وینا ہے دنائی نال کم کریں سنبھل کے پیر رکھے او میرا ساری کائنات دا تاج محمد الرسول اللہ پر جتنی حکمتاں تے مسلیاں تائی پیاں ونی خیال کریں متا کوئی گوشہ اس وچوں چھٹ ونی جڑا میں اللہ پاک نے تینوں دتا اے بلغ ما انزل الیکا مِن رَبِّكَ وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ مینوں پتا ہے جو لوگ بھنڈیاں لیسنی پیراں دا منکر آخسنی نبیاں دا گستاخ تینوں سڈے سن ہر کوئی تینوں پتھر چوٹن واسطے تیار ہوئے سیا قسم قسم دیاں بدنامیاں تے بھنڈیاں لگ سن تیرے اتے میرا پاک پیغمبر ادا ٹھیکہ میں اپنے سر لے لینا تے میرے دین نوں پہنچاون دا ٹھیکہ توں اپنے سر لے لے جڑا کچھ میں تینوں دیواں توں اگاں پہنچائی وا تے جڑا کچھ توں میرے ذمے لے سیں اپنی بدی چھٹی او دا ٹھیکا تے ذمہ میں اپنے سر لئی ویسا واللہ ہو یہاں سے موکا من الناس اے میرے پاک پیغمبر میں تیری ایک لون دی شکایت وی برداشت نہ کرے ساں یا سے موکا من الناس اسمت انل قتل مراد نہیں اسمت انل ذنب ول بہتان مراد ہے اللہ پاک فرماندا ہے تو میریاں صفائیاں کر تے میں تیریاں صفائیاں کر دیساں سبحان اللہ واللہ یعصمک من الناس لوگ بھنڈیاں لے سن لوگ عیب چینیاں کرے سن لوگ ہر قسم دے کرتوت کرے سن جو کیویں محمد دی نبوت وچوں فیل چکرائیں میں ٹھیکا چائی کھلاؤں میرا پاک پیغمبر واللہ یعصمک من الناس ہوچھے بندے بازے بدنامیاں لین دن چاہا بکواسی بندے بازے بہتان چلائیں دن ویکھو یار کہنا اللہ کے نہیں کھاندا ایک پاسے چوتری لکھ دی آبادی دے ملوانے کھلو تن تے دوے پاسے کلہ محمد جوان کھلوتا ہے ویکھو میاں اگلیاں دے دین نو چھوڑ دیوائیں تے ایک کلے سے چھوار دے پیچھو لگ ونجائیں لوگاں نو گمراہ کرے سنی اپنے جلسے منا کے انہاں دے وچ تم ترا کرے سنی مت دل گھابری پیاؤ میرا چودہ طبقہ دا لارا محمد الرسول اللہ واللہ یعصمک من الناس مینو اپنے تقدس دی قسم ہے یا جویں آٹے چ وال چھک لویندا ہے چودہ طبقہ دیاں بھنڈیاں چ میرا محمد الرسول اللہ تینو انہیں میں محفوظ کر لئی سبحان اللہ
بلغ ما انزل الیکا اللہ توجہ ہے نا او کریا ہے توجہ او صوفی رتی پگڑی اللہ تھا نا یہ خدا دا واسطہ ہی بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ آنکھاں دھینو تے سناواں نونو اللہ پاک سنیندا تے سانو پئے ورنہ نہ محمد سودا پھریندا اے نہ خدا تے رسول دے کچے سودے ہوندن نہ محمد ڈھلا ہوندا اے بھاویں جان وجود وچوں نکل ونجے 360 جوڑ تے سپرنگ وجود دا بخیے ادھیڑ دتے ونجن سارا جگ چھٹ سکدا ہے مکان قربان تھی سکدا ہے زمان قربان تھی سکدا ہے محمد جوان تا قربان تھی سکدا ہے پر اللہ دے قرآن دی بات کدے محمد ضائع نہیں کریندا اللہ پاک سنیندا سانو پئے تے دسیندا پئے میری اے جڑی تبلیغ اے جڑا کچھ میں اتوں نازل پیا کرنا اے اتنی ترکھی چھری اے جو محمد کریم جے سستی چ کریا تم رسالت واپس گن گن ہا محمد رسول اللہ خطرہ ہوئی جے کوئی خیال ہوئی جو لوگ بھنڈیاں پہ لین دن لوگ بدنام کرے سن اے کوئی حرج نہیں بہو تیرا بھی کوئی متر ہوئے پیا اوہ نہیں بھارا چاہ سکدا تیرا محمد رسول اللہ کیوں اس واسطے جے تیرا کوئی صحابی بھی ہوئے ساتھی بھی ہوئے غمخار بھی ہوئے دلدار بھی ہوئے آخر چھیڑو تے سائیاں دے اندر فرق ہوندا اے اپنے تے تینوں سٹ گتے سن مگر خدا بندے قدوس تیرے کولو کدائی بے پرواہی نہیں کریندا تو جو میرا گواہ ہے یا ایوہ النبیو انا ارسلنا کا شاہدن و مبشرن و نذیرن و داعیاً الاللہ باذنہ و سراجاً منیراً اے میرا پاک پیغمبر 650 سال توڑی ہر چھوٹے وڈے دعوے دار دے گواہ تا موجود ہیں ملنگ گواہن بے ایمانہ دے او کہیں دے قوال گواہن کہیں دے مزاور گواہن مویا قبراں تے مناراں تے مزاراں تے بہان والے او دوزخ دے دمبے دھڑنگ ملنگ کلنگ گواہن ہر کہیں دا گواہ موجود ہے پیراں دے مرید گواہ بنے کھلوتے مولویاں دی صداقت انہاں دے تدی گواہ بنے کھلوتے او ٹوپے پہنیاں تے جھلر چاواں چھتیاں پیراں دے انہاں دے مرید گواہ بنے کھلوتے ایک میں اللہ دی توحید دا گواہ کوئی نہیں 650 سال دے عرصے دے اندر میں بھی اپنی دکان قدرت دے وچوں اکو دانا تلاش کر کے تے چنیا اے جدا نام محمد رسول اللہ اے او میرا پاک پیغمبر ہر کوئی تا میاں ہر کائیں کولو اپنا پلہ چھڑا ویندا اے میں عوام دی عدالت دے اندر لا الہ الا اللہ دا پیش کرنا ہے تے دعویٰ بغیر گواہاں دے ثابت نہیں ہو سکدا جویں مدعی دعوے کرن والا اپنے گواہاں دا تقیہ کریندا ہے تنقیہ کریندا ہے توقیہ کریندا ہے تصفیہ کریندا ہے تبریہ کریندا ہے تبزیہ کریندا ہے تجزیہ کریندا ہے انہی طرح میں اپنی توحید دا تینوں گواہ رکھیا ہے تیریاں صفائیاں ہی میرے ذمے لگ گئیاں نہیں جے کوئی تیرے وال دی شکایت بھی کرے سی متھے دے والاں کولوں پھڑ کے اس کتے نوں جہنم تا بھوکا دے سفر تیری شکایت میں برداشت کوئی نہیں کرنی محمد رسول اللہ.